بھا جی، میں اپنی امی نوں کہہ کے تہاڈے لئی دعا کرواؤں گا۔ آ جی اوئے۔ ہاں، سانوں دعاواں دی نہیں اوئے، سانوں پیسیاں دی لوڑ اے۔ میں اپنی امی کول پیسے لے دوں گا تہانوں۔ سانوں پھڑن لئی جگہ جگہ تے انعام لگے نیں۔ بھائی، ستے ای خیراں تہانوں۔ تے لیکن اک گل ہور تسیں ذہن چ رکھنی اے۔ اوہ کی اے؟ صابن نہ وی نہا لیا کر تے کیا۔ بندہ کہوے کچھ نہ، تہانوں صرف چھتر مارے۔ سویرے، شام، رات، دوپہر، اٹھدیاں، بیٹھدیاں، چلدیاں صرف چھتر مارے یار۔ فٹے منہ یار۔ جیندی گل۔ کی گل؟ او کی گل ہوئی؟ کی بولی جان ڈیا کلا ای توں؟ سونی یار، ایہہ وا اوہ لوک یار۔ کیہڑے لوک آ ایہہ؟ جتھے جا رہے آں، ایہناں نوں ای پھڑیا جا رہیا اے یار۔ تیرا ایہناں نے کچھ وگاڑیا؟ توں ایویں؟ میرا کی وگاڑ سکدے آ؟ ایہناں دی کی اوقات میرا وگاڑن؟ یعنی کہ تیرا کچھ نہیں وگاڑ سکدے؟ سونی، میری زندگی دی خواہش آ کہ ایہہ بندے میرے متھے لگ جان، میں صرف ایہناں نوں چھتر ماراں، کن پھڑا کے چونک دے وچ۔ اوئے آ جا، اوئے آ جا۔ لکھ دی لعنت یار۔ او یار، بچے لٹن ڈئے او تسیں، بندے ماری جان ڈئے او، تہانوں حیا اوئے آ جا، اوئے آ جا۔ بھائی، ایہناں نے تینوں کی کہیا؟ اوئے آ جا، آ جا، اوئے آ جا، اوئے ایڈا۔ ایہہ کتے توں مینوں مل جان سونی، میں بیڑے غرق کر دیواں ایہناں دے۔ ایہناں نے اوہ پڑھیا ای نہیں، جس نے ایک انسان کو قتل کیا، پوری انسانیت کو قتل کیا یار۔ چل ایویں کاہلی گرم ہوئی اے نا، تیرا کچھ وگاڑیا ایہناں نے؟ تھو تہاڈے تے، تھو۔ اوئے میرے تے کاہلی چھٹے پائی نا، تھو آ فوارہ کول ای رکھ۔ وانٹڈ لوکاں تے تھو آ یار۔ اک منٹ، چاہ پی، تیری کوئی طبیعت سیٹ ہووے۔ اچھا نی، دو چاہواں بھیج۔ طبیعت سیٹ ہووے یار سونی، بندہ جدوں مردا وا نا سونی۔ آ چاہ پی، چاہ پی۔ چاہ پی۔ آ ویکھ، وانٹڈ بےغیرتاں نوں ایہہ نہیں پتا کہ بندہ جدوں مردا وا نا، اوہ کلا نہیں مردا یار، اوہدے پچھے خاندان ہوندا وا، بیوی بچے ہوندے نیں۔ ایہہ ذرا جنا نہیں ایہہ سوچدے یار۔ اج تک ایہناں بندیاں نے جنہاں نوں توں برا بھلا کہنا، تیرا کوئی نقصان کیتا؟ میرا، ایہناں دی اوقات ہے وا، ایہناں دی جرأت نہیں وانٹڈ لوکاں دی میرا نقصان کرن۔ توں ایہناں نوں برا بھلا کہی جانا۔ جتھے کوئی لگا اوہنوں لگا رہن دے۔ کاہتوں لگا رہن دے؟ اسیں نہیں زمانہ ٹھیک کرنا، معاشرہ اسیں نہیں ٹھیک کرنا، مل ملا کے ای ہونا وا معاشرہ ٹھیک۔ ایہناں دے سامنے گل نہیں ہوندی کسے کول، توں ایتھے بہہ کے رولا پائی جانا۔ ایہہ فرق ہوندا وا۔ تینوں میری نیچر the ای نہیں پتا۔ تے اوہناں the nature the پتا جنہاں دیاں فوٹوآں لگیاں وا؟ بس سونی یار، میری زندگی دے وچ خواہش آ کہ بندے میرے متھے لگن یار۔ تے کی کریں گا جے تیرے لگ جان متھے؟ ہاں، سونی توں فیر تیرے دُدھ دا دُدھ، پانی دا پانی نہ نکلے، میرا ناں وٹا دئیں توں۔ مینوں چاہ پی لین دے۔ تینوں میں کہواں تیرے پیو نے تیری کی تربیت کیتی آ کہ بندے مار دو، لٹو، ڈاکے مارو۔ اچھا جی۔ لیکن یعنی کہ تینوں کوئی خوف نہیں ایہناں دا؟ میں کہن ڈیا واں کہ میں چونک دے وچ چھتر ماراں ایہناں نوں۔ ٹھیک ہو گیا۔ پارا ای حاوی کر دتا سونی۔ چونک دے چھتر ماریں گا۔ آ کپ رکھ اوتھے ذرا۔ او یار بس کر جیا کر سونی یار۔ او توں ایہناں دے متھے لازمی لگنا وا، دنیا تے اینے جرائم ہون ڈئے آ، توں کی کر لیا اوہناں دا؟ مینوں سونیا 25 لکھ نہیں چاہیدا، میں تھکدا نہیں پیسیاں تے۔ ایہو جیہا روپیہ مینوں نہیں چاہیدا۔ میں صرف ایہناں نوں بھا کے میں کہواں تھلے بیٹھ، تھلے بیٹھ اوتھے۔ فیصل، نہ ایویں کتے وڈے بول بولی جا، نہ کریا کر ایداں دے کم۔ او وڈے بول کیہدے آ؟ لوکاں چ تے ہمت نہیں، میرے چ ہمت آ، میرے متھے ای نہیں لگ رہے۔ مینوں کی پتا کتھے آ، کتھے نہیں۔ تے توں ہمت دا کتے ٹیکا لوایا بئی تیرے چ ہمت نویں آ گئی؟ اوقات نہیں ہے ایہناں دی یار۔ صرف شریفاں نوں، مسکیناں لوکاں نوں تنگ کردے، ایہناں نوں کوئی ٹکریا نہیں سونی۔ اوئے بتھیرے ٹکردے آ ایہناں نوں، مڑ کے اوہناں دی اوتھے پھوک نکل جاندی آ۔ میرے ورگا نہیں ٹکریا ایہناں نوں۔ سردیاں چ پسینے آ جاندے ایہناں دے سامنے لوکاں نوں۔ بس کر، پسینے آ۔ گلاں کری جانا۔ اوہ لوک جنہاں نوں پسینے آندے ہون۔ آ تینوں پسینے نہیں آؤندے؟ مینوں نہیں آندے۔ توں اپنا علاج کرا، تینوں کوئی بیماری آ۔ تیری اولاد ہووے، کدے توں اپنے بچے نوں کوئی ویپن لے کے دیں گا، کوئی اسلحہ لے کے دیں گا؟ اوئے، پیدائشی بدمعاش نئیں ہیگے، بعد چوں زمانے نے بنائے آ ایہہ۔ بس کر، زمانے نے بنائے آ۔ اللہ تے ڈوریاں سٹو جے کوئی دیہاتی ہوندی اے۔ پیدائشی اے تے میری نظر دے وچ پیدائشی آ۔ تے جے تینوں روک لین ایہہ بندے تے کی کریں گا؟ مینوں روکن تے سہی، آن تے سہی سامنے، ہمت ای نئیں اوہناں دی۔ ایہہ صرف ماڑیاں لوکاں تے کردے ای۔ آہ گل تے تیری صحیح۔ کن پھڑاواں ایہناں دے میں سوہنی۔ چل دفع کرا، اینا غصہ نہ کر۔ او یار نئیں، میرا چل چھڈ دے۔ میرا سوہنی پارا ای ہیوی ہو گیا۔ چل آپاں اک جگہ چلیے، کم کر۔ چل۔ کتھے جانا وا؟ کم چلدے آں توں۔ او رہن دے یار۔ تیرا ذرا دماغ ٹھنڈا ہووے، میں اس لئی کہندا غصے چ نہ آیا کر۔ تیری اک خواہش پوری کراں ذرا۔ او یار بس کر سوہنی یار، مینوں تے ایہناں دی اوئے، اوئے، آ جا اوئے۔ فیصل، کی کری جانا یار؟ آ جا، آ جا، آ جا میری کوئی۔ اوئے، اینا غصے چ نہ آیا کر۔ توں ایہناں دا میں تصویر چ حال کیتا، میرے سامنے آن ہاں ذرا، آن ہاں ذرا سامنے۔ چل آ جا۔ چھڈ۔ چل بہہ۔ بس آپاں کیہڑا کتے بہہ گیا واں۔ او یار سوہنی، اسیں جا کتھے رہے آں؟ ہیں؟ کلر گھر لے کے جا رہے آں۔ یار توں میرے نال نئیں کتے جا سکدا؟ یار بندے نوں کوئی ہور وی کم ہوندے سوہنی۔ اوئے آپاں اوتھے کیہڑا رات رہنی آ، آپاں بس 10 منٹ دا کم آ آپاں نوں زیادہ توں زیادہ۔ چل تیری وجہ نال میرا وی ذرا نظام چل جائے گا۔ ہاں، پریشان نہ ہویا کر۔ او یار بھراوا، معاشرے نے کیتا وا۔ زندہ یا مردہ پھڑن والے نوں 25 لکھ روپیہ انعام۔ اوئے، کیہدی جرأت اے اوئے، جیہڑا سانوں پھڑ سکے اوئے؟ او ویکھو، زمانے دا دماغ پاگل ہو گیا ای اوئے۔ او جگو، جے اج اسیں پھڑے گئے، 25 لکھ روپیہ کسے دے گھر جائے گا ای؟ اوئے، کیہنے اپنی اولاد نوں یتیم کروانا ای اوئے؟ او یتیم چھڈ اوئے، پہلوں ایہدے کولوں پچھ، کالو دے کولوں، کی پروگریس رہی اج دی۔ اوئے کالو، اوئے تینوں 10 لکھ تاوان لین بھیجیا سی، اوئے کی بنیا اوہدا؟ اوہناں نے دین توں انکار کر دتا اے۔ اوئے توں ہنے جا اوئے، میں تینوں کہہ دتا ای۔ اوئے گل سن لے میری او کالو، اوئے اوہنوں میں فون کرنا، پیسے لے کے مڑیں اوئے۔ ہیلو، اوئے بلو، کالو آہندا توں پیسے نئیں دتے۔ اوکے ہو گیا جی، آ رہے فیر۔ جا کالو۔ جا، چل جا کالو اوئے۔ مرزے زوہیب نوں وی چک لیاویں نال ای۔ او جا ٹکرے، او سارے چک لیا اوئے۔ نالے 10 لکھ روپیہ لے کے آ۔ اوئے منگو۔ ہاں جگو۔ اوئے سیٹھی کتھے مر گیا سویر دا؟ اوئے سیٹھی نوں بلا ہنے ای، اوہنوں پچھ اوہنے کی کیتا اوس سپاری دا۔ اوئے سیٹھی، او سیٹھی آ جا اوئے، کتھے مر گیا؟ سیٹھی۔ جی سردار۔ اوئے توں زندگی جینا نئیں چاہندا لگدا۔ اوئے اینی دنیا ساڈی جان دی دشمن ہو گئی اے۔ او ویری ہو گیا زمانہ سارا۔ آہ ویکھ، آہ ویکھ، لوک ساڈے اشتہار چھپا چھپا کندھاں تے لاؤن ڈئے نیں۔ او ساڈے اخباراں دے وچ ناں، اوئے اسیں تیری وجہ توں بدنام ہون ڈئے آں اوئے۔ اوئے سیٹھی، گل سن لے اوئے۔ اوئے جس وی دیوار تے اشتہار لگا اے، اوئے دیوار ای ڈھا دے۔ تے کیہدی ہمت ہوئی اے اوئے ساڈے سر دا انعام رکھن دی؟ اوئے چک لیا اوہنوں۔ اوئے جگو۔ ہاں۔ میرا تے دل کردا میں سیٹھی نوں مار دیاں۔ اوئے نہ، اوئے نہ۔ اوئے ہالی سیٹھی کولوں بڑے کم لینے نیں۔ اوئے ساڈا فیر وی یار اے۔ اوئے سیٹھی، گل سن لے۔ جی سردار۔ اوئے جیہنے اشتہار چھپوائے نیں، اوئے اوہ بندہ چاہیدا ای سانوں اوئے۔ سیٹھی، اوہ بندہ اج دے دن دے وچ نہ لبھا تے سمجھ لئیں تیری جان دا سودا میں کر لیا ای۔ او جا، چلا جا سیٹھی، بندہ لبھ کے لے کے آ اوئے۔ سردار، ادھے بندے میں مار دتے آ تے کل یا پرسوں تک تہانوں ساری رپورٹ مل جائے گی۔ باقی بندے وی میں پھڑکا دیاں گا۔ آ راضی کیتا ای۔ جا چلا جا ہن، کم کر کے مڑیں اوئے۔ فیصل، آ گئے آں یار۔ ایہہ اتر اوئے۔ آ جا فیصل، مک گئے پینڈے۔ کدھر جانا کدھر؟ آ جا میرے نال، آ جا، آ جا، آ جا۔ آ جا، پھڑ لے میری بانہہ۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ اوئے آ جا۔ اوئے آ جا، اوئے آ جا، آ جا فیصل، آ جا، آ گئے صحیح جگہ تے۔ آ جا۔ آؤ سوہنی، اوئے۔ آؤ میرا یار۔ اوئے میں صدقے جاواں۔ بہہ جا۔ اوئے کیویں ساڈا راہ بھل کے آ گئے اج؟ اج بڑا دل کر رہیا سی تہانوں ملن نوں۔ آؤ میں صدقے جاواں۔ سوہنی، کداں؟ اوئے سوہنی، آ میرا یار آیا منگو۔ اوئے کوئی ڈھول ڈھمکے دا ارینج کرو اوئے۔ کی دھمال the time ہویا تہاڈا؟ آ شغل دی عادت اوداں ای اے سوہنی تیری۔ سوہنی ویکھ اوئے، زمانے نے ساڈے ناں دے ویکھ توں پوسٹر چھپا دتے۔ اوئے لوکی ساڈے سر دا ویکھ انعام رکھی پھردے 25 لکھ روپیہ۔ او جگو تے بگو دنیا دے پاگل ہو گئی اے۔ ہائے۔ اوہناں نوں کی پتہ بئی ایہہ شیر ایہناں دے کتھے قابو آؤنے۔ اوئے سوہنی، پہلے ایہہ دس اوئے، اوئے باقی گلاں تے ہوندیاں رہن گیاں۔ او ساڈی ماں دا کی حال ای؟ دعاواں، جگو بگو تہاڈیاں دعاواں نال ٹھیک اے۔ اوئے میں اپنے یار دے گھر جدوں مفروری کٹی اے، او ساڈی ماں نے تھوڑ ای نہیں آن دتی کسے شے دی۔ اوئے اوہ پروٹھے بڑے یاد آندے نیں سوہنی ماں دے ہتھ دے۔ دیکھو جگو تے بگو، زندگی چ اسی یار ای پالے نیں۔ ہائے ہائے ہائے۔ اوئے یاد ای اک واری بگو، جدوں آپاں پولیس مقابلے دے وچ بھجے ساں تے سوہنی نے ساڈا اوہ ساتھ دتا سی، سانوں نساؤن دے وچ سوہنی نے ساڈی مدد کیتی سی۔ تے سوہنی یار، جیہڑا تینوں پستول گفٹ کیتا سی، اوئے اوہ کتھے ای؟ اوہ تہاڈی نشانی اے جگو تے بگو۔ ہاں۔ اوہناں میں بڑے کم کیتے۔ او سوہنی، اک گل تے دس۔ پچھ جگو۔ اوئے اج تے توں بے ٹائماں ای آ گیا، خیر تے ہے؟ او دس، کوئی کم ای تے کسے نوں مرواؤنا ای، کسے نوں قتل کراؤنا ای، کسے دے بچے یتیم کراؤنا ای، کسے دی ڈکیتی کراؤنی او، یا کسے نوں تھانے پھڑاؤنا ای یا چھڈاؤنا ای، سانوں دس۔ مینوں تے کوئی کم نہیں سی، تسی میرے ویر او۔ ایہنوں کوئی کم سی تہاڈے نال؟ اوئے، ایہہ تیرا یار اے تے سوہنی ساڈا وی یار اے۔ اوئے آرڈر لا اوئے، ہاں کی کم ای؟ میں کہن ڈیا واں کہ میں چونک دے وچ چھتر ماراں ایہناں نوں۔ کن پھڑاواں ایہناں دے میں سوہنی۔ چونک چ پھڑائیں، ہیں؟ چونک چ پھڑاواں گا کن۔ او بھولیا لوکا، بولدا کیوں نہیں؟ کھل کے بول، کی گل آ تینوں؟ آ گئے تیرے سامنے۔ بول اوئے۔ دس کی کم آ پتر تینوں؟ کچھ وی نہیں۔ اوئے سوہنی، گھبرایا کیوں اے؟ نہیں نہیں، منڈا دلیر آ، بہت دلیر آ وی منڈا۔ او کھل کے گل کر، توں بولدا کداں ہولی ہولی؟ اوئے توں ایہدا ای نہیں یار، توں ساڈا وی یار آ۔ اوئے سوہنی دے ساڈے سر احسان ای بڑے نیں۔ اوئے اسی سارے احسان لاہنا چاہنے آں۔ او دس، آ گئے تیرے سامنے، توں کہندا سی جے میرے سامنے آؤن۔ اوئے بول، کی ہویا کی اے یار تینوں؟ او دس تے سہی، کی گل کی اے؟ بولدا کیوں نہیں اوئے؟ اوئے سوہنی، ایہنوں کوئی تنگ تے نہیں کردا؟ تنگ تے کوئی نہیں کردا، لیکن ایہہ کہندا سی اگر ایہہ بندے میرے سامنے آ جان نا تے میں اوہناں نوں اوئے اوہنوں گل کرن دے اوئے۔ کی توں کہنا سی، دس ہن۔ نہیں۔ توں کہندا سی اگر میرے سامنے، کہندا میرے اگر سامنے آن، کہندا میں روڈ تے نا۔ گل کر، گل کر میرا پتر، کی گل آ تینوں، کی چاہیدا؟ بول توں، کھلا ہو کے بول۔ میں صرف ایہناں نوں بہا کے میں کہواں تھلے بیٹھ، تھلے بیٹھو تے۔ کچھ وی نہیں کہنا۔ اوئے سوہنی، توں دس اوئے، کی آہندا سی ایہہ؟ کچھ وی نہیں بھا جی۔ اوئے تگڑا ہو کے بول، تگڑا ہو کے، کی گل آ تینوں؟ بولدا کیوں نہیں؟ نہیں بھا جی، کوئی کم نہیں ہیگا۔ اوئے ایہنوں پانی پیا سوہنی۔ سوہنی، گھر چلیے یار۔ کی گل، پروہنے آئے آ؟ ٹھہر جا، ہن تینوں میں یار سوہنی، دس تے سہی، گل کی اے یار؟ اک منٹ، میں پانی پلاواں، تینوں میں دسدا پیا کی کہندا سی۔ نہیں بھا جی، کچھ وی نہیں کہیا، اللہ دی قسم اے۔ او توں ایویں نہ نکا نکا ہو، جیہڑی گل آ دل چوں کڈھ کے باہر رکھ۔ کی گل آ تینوں، مسئلہ کسے نال؟ اوئے تیرا ہر طرح دا کم کر دیاں گے اوئے۔ پی، پی پانی۔ او پی، پی، ہن غسل کراؤن لگ میں اپنے آپ نوں، پی گھٹ بھر۔ پانی پی، پانی۔ گھر چلیے۔ ٹھہر جا، گھر بھیجدا تینوں، کی فلم لگی آ گھر؟ اوئے سوہنیا، اخبار کیوں پھڑیے نیں؟ بھا جی، اخبار پتہ کی کہندا سی؟ بھا جی، ہے نا، ایہہ ناواں دی ہے نا بے حرمتی ہون ڈئی سی تے میں کہیا چلو کتے اتے کر کے رکھ دینے آں۔ کی ہو رہی سی؟ اورے وکھا۔ نہیں بھا جی، میں اوہ اورے کر۔ بھا جی یار، ناواں دی بے حرمتی ہون اوئے پھڑا اوئے۔ جگو بگو، ایہہ کہہ رہیا سی کہ اگر مینوں مل جان تے میں گلی دے وچ پھل پتیاں وچھاواں، پھل پتیاں۔ ایہہ توں مینوں پھل پتیاں دا کہیا سی؟ اوئے گل توں دس سوہنی۔ اسیں چلیے، گھر چلیے۔ ایہہ مینوں کہندا سی اگر مینوں ایہناں دے ماں باپ مل جان نا۔ آہو۔ میں نا کمیٹی بنی اے گھر دے وچ۔ کی کہیا ایہہ ماں باپ دے بارے چ؟ میں اپنے سر پر اللہ قسم اے۔ سوہنی، گھر چلیے۔ چلدے آں، پوری گل تے دس ہن ایہناں نوں۔ میں تہاڈے امی ابو دے پیر چمنے نیں، ماں پیو۔ آ خیر۔ او جی اوئے۔ میں امی ابو دے نا بڑی قدر کرنا۔ اوئے توں ایڈے وڈے تے سوہنے جگرے والا۔ او دس اوئے، کی کم آ تینوں؟ کھلا ہو کے دس۔ میں نا بھا جی فین آں تہاڈا۔ او جی آ سوہنی، او منڈا بڑا جیدار ای اوئے۔ او جیدار نہیں، بیکار آ، ایہہ تہاڈا فین نہیں ہیگا۔ آ دس، جیہڑا تیری دل دی خواہش سی، اوہ دس۔ کی خواہش اے تیرے دل دی؟ دس اوئے۔ میرے دل دی خواہش جیہڑی ہیگی نا بھا جی، اوہ میں دساں؟ نہیں نہیں بھا جی، میری نا خواہش سیگی کہ میں نا تہاڈے نال بہہ کے نا اک کپ چاہ پینا وا۔ اوئے کملیا، بس چاہ دا کپ پینا آ؟ آ دانیا، آ چاہ لیا ایہنوں بھا فقرے نوں، چاہ دے ایہنوں۔ بھا جی چلیے گھر، سوہنی بھا جی۔ نہیں، ہن توں چاہ پی کے جائیں۔ اوئے سونی۔ ہاں جی۔ اوئے تیرے سوہریاں دی جیہڑی زمین سی، اوہ چھڈی اوہناں نے کہ نہیں؟ نہیں تے فیر اوہناں دیاں نسلاں اجاڑیے اسیں۔ گھر چلیے سونی۔ سونی، اینی دیر بعد سانوں ملیا، ساڈا یار اے۔ اوئے توں سونی دا یار، ساڈا وی یار اے، روٹی کھا کے جانی او۔ رولا نبڑ گیا سی زمین والا۔ نبڑ گیا سی؟ لے فیر پی چاہ۔ دانیا، آ چاہ لے کے آ، ایہناں نوں سٹ چاہ۔ بھا جی، میں چاہ پی گیا، میں گھر جا کے پی لؤں۔ اک ہور پی لے، تیری کیہڑا شوگر ودھ جانی اے۔ او پیو چاہ۔ اچھا یار سونی، او میں تیرے کولے گھرے چکر ضرور لاواں گا سونی۔ چلیے گھر فیر سونی۔ ٹھہر جا۔ آہو کتے آ، میں کتے تیرے بودے سیٹ کراواں کہ اسیں بے ٹائمی حجامت کرائی اے۔ او بہت شکریہ سونی میرا یار۔ نالے گل سن سونی۔ ہاں۔ جیہڑا سٹی دا سی پی او آیا نا، ہاں۔ اوئے اوہ بڑا ای سخت آیا۔ اوئے ایس واری اوہنے سانوں پڑھنے پا دتا۔ اوئے پورے شہر دی جیہڑی پولیس آ ساڈے مگر لگی اے۔ سانوں کسے ویلے وی پناہ دی ضرورت پے سکدی اے۔ اوئے سانوں پناہ دینی اے سونی۔ جگو تے بگو، تسیں اس گلاں نوں فکر نہیں کرنی۔ تسیں جتھے کھلو کے آواز ماراں گے، سونی تہاڈے نال آ۔ ہاں جی اوئے۔ تے ایہدا گھر وی بہت وڈا ای۔ ہاں جی اوئے، ایہہ وی یار ای ساڈا فیر۔ اوئے ایس واری فیر ایہدے گھر ای لکاں گے اوئے۔ ایہدا بہت وڈا گھر آ تے بے فکر ہو کے اوتھے تسیں رہ سکدے مہینے، 2 مہینے۔ اوئے ایس واری مہمان نوازی دا ایہنوں اسیں شرف بخش دیاں گے اوئے۔ تے فیر سونی سن لے، اوئے جیہڑیاں ساڈیاں گناں نیں نا، اوہناں دی ٹرالی ایہدے بوہے اگے لوا دیویں اوئے۔ ایہنے کتے بھرتی پاؤنی اے، گھر ٹرالی لواؤنے آ۔ آ سونی تیرے شغل یار، آ کی شغل کرنا توں؟ پانی پلائیں سونی۔ توں کیہڑے بھلے کھا لئے آ، پانی پلائیں؟ پانی پی جانا، کتے کمی ہو گئی پانی دی؟ پی پانی۔ منڈا ڈریا لگدا اے سونی۔ پی، پی پانی۔ بس چل۔ کتے دیکھدے آں ساری فالج ہو گیا، پانی ڈولی جانا۔ چلیے، گھر چلیے سونی۔ جگو۔ ہاں۔ گھر چلیے سونی۔ اوئے ایہنوں اپنا گھر ای سمجھ، توں کیوں ڈرن ڈیا وا؟ گھر آ تیرا ایہہ۔ او کھل کے بہہ یار، تیرا اپنا گھر اے۔ ایہہ دیکھ، ایہہ سب کجھ تیرا ای آ۔ ایہہ دیکھ، ایہہ وی تیرا ای آ۔ آ ایہنوں میرے ولوں دے دے۔ بھا جی، میری امی بیمار اے بھا جی۔ اوئے اللہ خیر کرے، کی ہویا تیری ماں نوں؟ بھا جی، میں دوائی لینی، ڈاکٹر نے۔ اوئے تیری ماں ساڈی ماں اے۔ اوئے دس کی ہویا تیری ماں نوں؟ او بخار ہویا، ایویں اُبھڑی جان ڈیا، کسے دشمن نے بیمار کیتی اے۔ آ سونی تیرے شغل اوئے، آ جی اوئے، اوئے دو بدمعاش بھیج ایہدے گھر، جا کے ایہدی ماں نوں ہسپتالوں دوائی دوا کے لیاؤنا اوئے۔ نہیں بھا جی، اوہناں نوں میرے ہتھوں ای آرام آنا، میری امی نوں۔ تے جا فیر، اٹھ جا، جا کے اپنی ماں دا علاج کرا۔ بھا جی نے کہیا، میں اوہناں اکٹھے ای جانے آں۔ میں اوہناں دا حکم مننا بھا جی۔ میں ماں ہوراں نال کردا گل۔ سونی میری گل سن لا اوئے۔ توں میری وی سن لا۔ اگر تے شیمپو لا، خشک بازی میرے نوں اڈ آؤن ڈئی۔ آ جی آ سونی۔ ایہہ تسیں کتے ٹائم تے لگے، منٹ بعد ہاں، ہاں، ہاں۔ بھا جی، میں اپنی امی نوں کہہ کے تہاڈے لئی دعا کرواؤں گا۔ آ جی اوئے۔ آ سانوں دعاواں دی نہیں اوئے، سانوں پیسیاں دی لوڑ اوئے۔ میں اپنی امی کول لے دؤں گا پیسے وی بھا جی۔ اوئے نہیں او نہیں، ماواں کولوں پیسے نہیں لئی دے جھلیا، ماواں دے کولوں دعاواں لئی دیاں۔ نالے سانوں ویریاں دا خون چاہیدا، خون۔ سونی، گھر چلیے یار۔ اوئے گھر چل جانے آں، اوہ تاں ہاں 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 کری جاندے، اوہنوں تاں سمجھا کجھ۔ سونی۔ کی گل؟ پورا پاکستان ساڈے لئی ملک گیر احتجاج کرن لئی تیار ہویا پیا اے۔ ساڈے تے 25 لکھ روپیہ انعام رکھیا گیا اے۔ اوئے سانوں ویکھدیاں سار ای اوئے گولی مارن the order ای اوئے۔ بھا جی، ستیں ای خیراں تہانوں بھا جی، کجھ نہیں۔ اوئے جوان نے بہت اچھی گل کیتی کہ سانوں ستیں ای خیراں۔ اوئے سونی، توں وی ماں کولوں دعا کراؤنی ساڈے واسطے۔ بھا جی، میں جا کے کراواں، میری امی نے جانا پنڈ، میں کہندا دعا کراواں پہلے۔ سونی۔ او میری گل سنو جگو تے بگو۔ ہاں۔ تسیں میرے ہوندیاں پریشان نہیں ہونا۔ آ تیری خیر۔ تہاڈے ول نوں آؤن والی گولی سب توں پہلے ایہدے وجے گی۔ آ روح راضی کر دتی او۔ آ جوان لگا ای اوئے۔ بھا جی، میری امی نے جانا، میں اپنی امی نوں چھڈن جانا، دوائی لینی۔ امی نوں چھڈن جانا تے دوائی توں لینی؟ او یار، میں آکھیا تے ہے بدمعاش بھیج یار سونی۔ نہیں بھا جی۔ اج دل دی گل کر دے جا۔ اوئے روٹی the order کراں فیر؟ نہیں، نہیں، آ چاہ پی تے روٹی پکاؤنا، گھٹ تے بھر چاہ دا۔ گرم بہت آ بھا جی، میں جانا گھر۔ ایداں کر، ایہنوں لے کے ساڈے نال تیار ہو جا، گلگت بلتستان جانا۔ اوئے اوتھے جا کے اسیں اشتہار کٹنا۔ بھا جی، میری امی نے کہیا سی سدھا گھر آئیں۔ بھا جی، میں سونی، گھر چلیے۔ اوئے دفع ہو جا ایتھوں۔ بھا جی، جیہڑے بدمعاش ہوندے اوہ تے ماواں دیاں دعاواں لیندے نیں۔ او نکل اوئے، او سونی۔ چل، چل۔ بزدل جیہے نوں لے کے آ گیا۔ اوئے، اک منٹ اوئے۔ اوئے سونی، او کیہنوں لے آیا بزدل جیہے نوں یار؟ اوئے جا، جا کے ویکھ، او کسے نوں دسدا نہ ہووے اوئے ساڈے ڈیرے دا۔ تے نالے گل سن اوئے، اوئے ہر کسے نوں منہ چک کے نہ لیا کر، کوئی کداں دا تے کوئی کداں دا۔ نہیں، تسیں اس گلوں بے فکر رہو۔ تے نالے اک گل ہور سن لو میری۔ او کی اوئے؟ کتے صابن نال نہا وی لیا کر دیکھ۔ آ جی آ سونی۔ جا، تیری شغل دی اَت وی گئی آ سڑی۔ جا، جا تے نالے اندروں کنڈی لا دئیں۔ آ جا اے۔ تسیں پتا کی کرو، دونیں آپریشن کرا کے نا ہاسے والیاں اندروں گولیاں کڈھا لو۔ جاؤ۔ اک منٹ، اوہناں نے تیرے لئی باٹی منگائی اے، روٹی کھا کے جائیں۔ اوتھے لنگھنی بھلا سوہنی، بڑا ای گھٹیا بندہ یار توں۔ تے توں تاں کہندا سی میں یہ کر دوں گا وہ، تے ہن؟ ہن بندہ تیرے نال مذاق وی نہ کرے۔ اج یار صرف اک گل ذہن چ رکھیں سوہنی۔ کیہڑی؟ توں میرے لئی مر گیا، میں تیرے لئی مر گیا سوہنی۔ او میں تے تیری خواہش پوری کیتی اے۔ کیا بات اے، توں تے میرے پیر توں وی تیز نکلیا۔ میرا پیر لیٹ کر دیندا، توں تے ادھے گھنٹے چ میری خواہش پوری کر تی۔ او تے ہن روٹی کھا کے نہیں جانا؟ کم کر میں۔ اوئے۔ چل۔